حبیب خدا تو خدائی وار دیواں حبیب خدا تو خدائی وار دیواں سبے نعمتاں با صفائی وار دیواں تسی سوشل میڈیا دی گل کرتے ہو ساڈا تن من دھن جان عزت مقام سب کچھ حاضر ہے حبیب خدا تو خدائی وار دیواں سبے نعمتاں با صفائی وار دیواں مدینے دے چن تو میں چن وار دیواں تے چن نوں بھی کر کے دکھن وار دیواں مدینے دے پھل تو چمن وار دیواں میں ایسے نبی تو وطن وار دیواں میں اولاد پینا بھائی وار دیواں میں اولاد پینا بھائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں حبیب خدا تو وہ سردار جگ تو میں جگوار دیواں وہ سردار جگ تو میں جگوار دیواں او دی جتی تو جگ دی میں پگوار دیواں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ يَعْلَمُ مَا فِي أَنفُسِكُمْ فَاحْذَرُوهُ وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ غَفُورٌ حَلِيمٌ۔ صدق اللہ العظیم۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک ہے، درود و سلام امام الانبیاء، ختم الرسل، شفیع المذنبین، امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، اللہ پاک مسلمان بندیاں نال بہت زیادہ محبت کرتے ہیں۔ اگر قرآن و حدیث نو پڑھیے تو یہ بات واضح ہوندی ہے کہ مسلمان بندے دا سب تو زیادہ قدردان ادا مالک اللہ ہے۔ اللہ پاک دی اے مرضی ہے، چاہت ہے کہ مسلمان بندہ دنیا دے اندر عزت حاصل کرے اور پھر کل قیامت تو بعد میری جنت دے اندر میرا مہمان بنے۔ یہ واسطے اللہ پاک نے بڑے رستے ہموار کیتے نے، اپنے انبیاء و رسل بھیجے اسے واسطے، آسمان تو کتاباں صحیفے نازل کیتے اسے واسطے۔ مسلمان دے ایمان و عمل دے اندر سب تو بنیادی کردار ایدی نیت دا ہے۔ اگر نیت درست ہوئے، ٹھیک ہوئے، خالص ہوئے تو پھر اللہ پاک چھوٹے چھوٹے اعمال اور چھوٹیاں چھوٹیاں نیکیاں دے اندر برکت فرما کے اضافہ کر دیتا ہے۔ بہت سارے مسلمان اپنی صاف، خالص، سچی اور پکیزہ نیت دی وجہ تو بہت زیادہ خیر و برکات حاصل کر لیندے نے۔ یہ اللہ پاک دی مہربانی ہے کہ ایمان اور اعمال انہاں دا تے فائدہ ہوندا ہے، لیکن ایک مسلمان بندے نو خالص، پکیزہ، سچی نیت تے بھی اجر و ثواب ملتا ہے۔ بلکہ اگر نیت درست ہوئے تو نیت آپ بذات خود ایک بہت بڑا نیک عمل ہے۔ اگر کوئی مسلمان نیک اعمال کرتا ہے کسے وجہ تو پھر وہ نہ کر سکے، بیماری دی وجہ تو، کسی پریشانی دی وجہ تو، کسی بھی رکاوٹ دی وجہ تو، وہ نیک اعمال جو کرتا ہے، جنہ دی نیت کیتی سو، ارادہ کیتا ہے، نہ کر سکے کسی رکاوٹ دی وجہ تو، اللہ پاک او دی نیت نو قبول کر کے برابر انہوں نیک اعمال دا ثواب عطا کر دیندے نے۔ اے مسلمان بندے نو اپنی اچھی نیت دا فائدہ ہے۔ اس واسطے اپنیاں نیتاں نو چیک کریا کرو، اپنے اندر نو ٹٹولیا کرو، اپنیاں نیتاں نو صاف رکھیا کرو، درست رکھیا کرو، پکیزہ رکھیا کرو، کیونکہ نبی پاک دا فرمان ہے صحیح البخاری اندر، انما الاعمال بالنیات، کہ تمام اعمال دا دار و مدار ہے ہی نیتاں تے میں۔ اگر نیت خالص ہوئے پھر اللہ پاک انسان دیاں عادات تے بھی اجر و ثواب عطا کر دینے۔
اگر نیت درست نہیں پھر عبادات تے بھی اجر و ثواب نہیں ملتا. جے نیت درست ہوئے عادات دا بھی ثواب ملتا ہے, نیت خراب ہوئے عبادات دا ثواب بھی نہیں ملتا. من کانت ہجرتہ لدنیا یصیبها او امرأۃ یتزوجها فہجرتہ الی ما ہاجر الیہ ومن کانت ہجرتہ الی اللہ ورسولہ فہجرتہ الی اللہ ورسولہ. صحیح البخاری دی الفاظ جنہیں ہجرت کی تھی اللہ اور دے رسول دی رضامندی حاصل کرنے واسطے انہوں ہجرت دا ثواب ملتا ہے. جنہیں ہجرت کی تھی کاروبار واسطے, دنیا واسطے, مال اکٹھا کرنے واسطے, کسی عورت نال شادی کرنے واسطے, فرمایا وہ دی ہجرت وہی ہے جو دی نیت ہے, نیت دا ثواب. اگر کوئی بندہ اللباس پاؤنا اے عادت ہے نا, اے انسان دے ایک اخلاقیات نے, ننگا رہنا برہنا ہونا اے بد اخلاقی ہے, اور لباس پہن کے جسم ٹانپ کے رکھنا ایک انسان دی اچھی عادت ہے. لباس تے پاؤنا ہی پاؤنا ہے, لیکن اگر کوئی بندہ سفید لباس اس نیت نال پاوے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو سفید لباس پسند سی تے میں تاں سفید لباس پانا, لباس پاؤن دا بھی ثواب ملتا ہے, اللہ اے دا بھی اجر و ثواب عطا کر دے. ہن جُتی پیر وچ پاؤنا ہے کہ انسان دی عادت ہے, اچھا اخلاق ہے, لیکن اگر کوئی بندہ نیت اچھی رکھ کے کہ نبی پاک نے فرمایا ہے پہلو سجا پیر پاؤ تے پھر کھبا پاؤ, اس نیت نال جوتا پہنے, اللہ پاک جوتا پہنن دا بھی ثواب عطا کرتے ہیں. حالانکہ جُتی پاؤنا ہے کوئی عبادت ہے نہیں, یہ عادت ہے, لیکن ثواب ملتا ہے. کپڑے پاؤنا عادت ہے, ثواب ملتا ہے اگر نیت درست ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ کسی سایہ دار درخت دے تھلے کلا ٹھوکدا ہے, نیت کی ہے کوئی مسافر آئے گا اتنے اپنی سواری بن کے تے سائے تھلے آرام کر لے گا. فرمایا دوجا بندہ ہوندا ہے وہ کہندا ہے سایہ دار جگہ ہے, کسی نے کلا ٹھوک دیتا ہے, ایویں کوئی ٹھڈا لگ کے ڈگ نہ پوے, وہ پڑ دیندا ہے. نبی پاک نے فرمایا دونوں نو ثواب ملتا ہے. کیوں؟ نیت دونوں دی ٹھیک ہے. اس واسطے اپنیاں نیتاں درست کرو. ایک بندہ مکان دا روشن دان لاندا ہے, کدے واسطے لائیدا ہے؟ ہوا آوے, روشنی آوے. لیکن اگر روشن دان لان لگیا اے نیت کرو کہ اتوں اذان دی آواز آئے گی تے نماز پڑھن جاواں گا, روشن دان عبادت تے نہیں. اگر اے نیت ہوئے ہوا انہیں دینی ہے, روشنی انہیں دینی ہے. جے نیت اے ہوئے کہ تو اذان دی آواز سنا گا, نماز پڑھن جاواں گا, اللہ پاک روشن دان لاؤن دا بھی ثواب عطا کر دے. ایک مسلمان بندہ صرف اپنی اچھی نیت دی وجہ تو ہر لمحے اللہ پاک دے کولوں خیر و برکات حاصل کرتا ہے. اللہ پاک اپنے بندے دی پکیزہ نیت, اچھی خالص نیت اے چاہتے نے, اور اللہ پاک نو اے مطلوب ہے. کتے لکھیا ہے؟ اللہ پاک نے فرمایا وَعْلَمُوا أَنَّ اللَّهَ يَعْلَمُ مَا فِي أَنفُسِكُمْ فَاحْذَرُوهُ وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ غَفُورٌ حَلِيمٌ. اللہ پاک نے فرمایا اے کائنات دے لوگوں وَعْلَمُوا أَنَّ اللَّهَ يَعْلَمُ مَا فِي أَنفُسِكُمْ, تسی جان لو اس بات تو اگاں رہو کہ اللہ پاک تواڈے دلاں دیاں نیتاں نو جاندا ہے, تواڈے دلاں دے ارادیاں نو جاندا ہے. فَاحْذَرُوهُ, اللہ پاک دے کولوں ڈر جاؤ,
اپنیاں نجتاں اپنے ارادے ٹھیک کر لو وَعْلَمُوا أَنَّ اللَّهَ غَفُورٌ حَلِيمٌ۔ اس سپیکر نو پھر کوئی چیک کرتا رہا ہے بھی کی ہو گیا انہوں۔ بہرحال میں کئی دفعہ کیا ہے کہ جتھے ایک دفعہ سیٹ ہو جائے نا تے الفی پا کے اتنے بٹن جام کر دیو نہ ہلن دیو۔ بہرحال کرا کے انہوں گزارا۔ اللہ پاک نے فرمایا رب دے قرآن دا دوسرا مقام واللہ یعلم ما فی قلوبکم، اللہ پاک نے فرمایا اللہ جاندا ہے جو تواڈے دل دے اندر ہے، اپنے دلاں دے ارادے دلاں دیاں نیتاں درست کر لو۔ اللہ پاک دے قرآن دا تیسرا مقام اللہ پاک نے فرمایا قل ان تخفوا ما فی صدورکم او تبدوه یعلمہ اللہ ویعلم ما فی السماوات وما فی الارض واللہ علی کل شیء قدیر۔ اللہ پاک نے فرمایا اے میرے محبوب جی کہہ دو جو تواڈے دل دے اندر ارادہ ہے انہوں ظاہر کرو یا نہ کرو اللہ پھر بھی اللہ جانتا ہے تواڈیاں نیتاں تواڈے ارادے تواڈے جذبات تواڈے خیالات کی نے، اللہ یہ تو واقف ہے، اللہ جاندا ہے۔ اللہ پاک دے قرآن دا چوتھا مقام اللہ پاک نے فرمایا وَإِن تُبْدُوا مَا فِي أَنفُسِكُمْ أَوْ تُخْفُوهُ يُحَاسِبْكُم بِهِ اللَّهُ فَيَغْفِرُ لِمَن يَشَاءُ وَيُعَذِّبُ مَن يَشَاءُ وَاللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ قدیر۔ اللہ پاک نے فرمایا جو تواڈے دلاں دے ارادے نے اللہ جاندا ہے، ظاہر کرو یا چھپاؤ اللہ نو سب معلوم ہے۔ سننا دھیان نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ لا ينظر الى صورکم ولا الى اموالکم ولکن ينظر الى قلوبکم۔ نبی پاک نے فرمایا اللہ پاک نہ تواڈے چہرے ویکھدے نے نہ تواڈے مال ویکھدے نے، بلکہ اللہ پاک تواڈے دل ویکھدے نے کہ دل کیسے نے، اے بندے دے ارادے کی نے، ادیاں نیتاں کی نے۔ سننا دھیان نال اللہ پاک دلاں دے ارادیاں نو جان دے نے۔ انہیں اچھا لباس پایا ہے کدے واسطے، دل وچ نیت کی ہے، بازار دی گلی دی نکر تے کھلوتا ہے کدے واسطے، دل دی نیت کی ہے، اپنے مکان دی چھت تے چڑھیا ہے، چار چفیرے ویکھدا ہے، دل دی نیت کی ہے۔ اللہ پاک دلاں دے ارادیاں نو جان دے نے۔ اپنے دلاں نو پاک کر لو، اپنے خیالات پاک کر لو، اپنیاں نیتاں درست کر لو، اپنیاں نیتاں دے قبلے ٹھیک کر لو۔ سننا دھیان نال اللہ پاک اچھی نیت دے بدلے اجر و ثواب عطا کر دے نے۔ اگر نیت اچھی ہووے تے پاویں بندہ مشرک ہووے، نیت چنگی ہووے، دل صاف ہووے، ارادہ ٹھیک ہووے، پھر پاویں مشرک بھی ہووے، اللہ دی قدر دانی کر کے اللہ پاک انہوں رہنمائی اور خیر و برکت عطا کر دے دے۔ نیت ٹھیک ہوئے تو مشرک فائدہ حاصل کر لیندا ہے، جے نیت خراب ہوئے تو کلمہ پڑھنے والا مسلمان بھی برباد ہو جاتا ہے۔ اگر نیت ٹھیک ہوئے تو مشرک نو بھی فائدہ ہوندا ہے۔ کتے لکھیا ہے اللہ پاک نے فرمایا
یا ایھا النبی کل من فی ایدیکم من الاسری یعلم اللہ فی قلوبکم خیرا یؤتکم خیرا مما اخذ منکم ویغفر لکم واللہ غفور الرحیم۔ اللہ پاک نے فرمایا اے میرے محبوب جی جڑے تواڈے کول قیدی نے، غزوہ بدر دے قیدی، اے جڑے مشرک قیدی نے، انہاں نوں کہہ دیو اللہ پاک تواڈے دلاں دے ارادیاں نوں جاندا ہے، دلاں دیاں نیتاں نوں جاندا ہے۔ اگر تواڈے ارادے ٹھیک نے، اگر تواڈیاں نیتاں ٹھیک نے، یؤتکم خیرا مما اخذ منکم ویغفر لکم۔ اگر تواڈے ارادے ٹھیک نے، اگر تواڈیاں نیتاں نے، اگر قید چوں نجات مل جائے تے مطیع ہو جاواں گے، اس قید تو نجات مل جائے تے کلمہ پڑھ لواں گے، قید چوں نجات مل جائے تے حق قبول کراں گے۔ اگر نیتاں ٹھیک نے، اللہ پاک رہائی دے اسباب پیدا کر دے گا، اور جو کچھ انہاں دا چھن چکے آئے اللہ پاک بہترین بدلے نال واپس کر دے گا، اللہ پاک گناہ معاف کر دے گا۔ سننا تیام نال پھر بدر دے قیدیاں دی سیرت پڑھ کے ویکھ لو، اللہ پاک نے انہاں نوں دنیا آخرت دیاں کامیابیاں اور برکتاں عطا کر دتیاں سی۔ اگر نیت ٹھیک ہوئے، آج بھی اگر کسی دا کوئی دوست کوئی عزیز قید ہے، جیل دیاں سلاخاں دے اندر بند ہے، اودے تک پیغام پہنچاؤ کہ اپنی نیت ٹھیک کر، اپنے خیالات ارادے پکیزہ بنا، نیت ٹھیک ہوئے، اللہ پاک رہائی دے جلد از جلد اسباب پیدا کر دیندا ہے۔ اور میں تو عملی طور تے اے مشاہدے کر چکے ہاں، اگر اے نیت ہوئے جیل دی سلاخاں دے پیچھے قید دے اندر کہ پہلوں جو سبب بن گیا وجہ بن گئی، لیکن آئندہ واسطے میں کوئی جرم نہیں کراں گا، میں ایسی غلطی دوبارہ نہیں کراں گا، آئندہ واسطے میں توبہ کر کے عاجز ہو کے اللہ دی فرما برداری زندگی گزاراں گا، اللہ پاک پھر ایسے بندے دی رہائی دے غیبی طریقے نال اسباب بنا دیندے نے اور رہائی عطا فرما دیندے نے۔ لیکن جدے اے ارادے ہون، جے ہون باہر نکل گیا نا تو پھر ایسی دی تیسی ہونا دی، جے ہون نکلیا میں یہ کر دیاں گا، میں وہ کر دیاں گا، باہر آن دیو مینوں، میں تباہی مچا دیاں گا، ایسے بندے میں ذلیل ہوندے ہی ویکھے نے۔ لیکن اگر نیت درست ہو جائے پھر اللہ پاک خیر و برکات دا نزول کر دیندے نے، کیونکہ اللہ پاک نے فرمایا وَعْلَمُوا أَنَّ اللَّهَ يَعْلَمُ مَا فِي أَنفُسِكُمْ فَاحْذَرُوهُ وَعْلَمُوا أَنَّ اللَّهَ غَفُورٌ حَلِيمٌ۔ اللہ پاک دلاں دے ارادے جان دے نے، دلاں دیاں نیتاں جان دے نے۔ سننا تے آن نال اگر کسے بندے دی نیت ہووے کہ نماز دا ٹائم ہووے تے نماز پڑھن جاواں گا، کی نیت ہووے، کی نیت ہووے جو نماز دا ٹائم ہوئے گا نماز پڑھن جاواں گا، مشکل تے نہیں ہے نیت۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اے نیت کرے جدوں نماز دا ٹائم ہوئے گا میں نماز پڑھن جاواں گا، نماز دا انتظار کردا ہے، نیت رکھدا ہے، اپنا کم کاج کاروبار کردا رہندا ہے، دکان تے اپنی مصروفیات دے اندر مصروف رہندا ہے، اپنا جو مرضی کم کردا ہے، دل وچ نیت کی ہے جو نماز دا ٹائم ہوئے گا
نماز پڑھن جاواں گا. نبی پاک نے فرمایا اللہ پاک اس بندے دے جنہ ٹائم گزرتا ہے سارے ٹائم وچ گناہ بھی معاف کر دینے اور جنت وچ درجے بھی بلند کر دینے. کیونکہ اللہ پاک دا فرمان وَعْلَمُوا أَنَّ اللَّهَ يَعْلَمُ مَا فِي أَنفُسِكُمْ فَاحْذَرُوا وَعْلَمُوا أَنَّ اللَّهَ غَفُورٌ حَلِيمٌ. یہ نیت مشکل تے نہیں. صبح دی نماز پڑھو, نیت کر لو زور دا ٹائم ہوئے گا نماز پڑھن جاواں گے. ظہر دی نماز پڑھیے نیت کر لو عصر دی نماز پڑھن جاواں گے. عصر دی نماز پڑھیے نیت کرو مغرب دا ٹائم ہوئے گا پھر نماز پڑھن جاواں گے. مغرب تو بعد عشاء دی نیت, عشاء تو بعد فجر دی نیت. 24 گھنٹے ایسے گزرن گے اللہ پاک تواڈے گناہ بھی معاف کرن گے اور تواڈے درجے بھی بلند کرن گے. میں قربان جاواں اگر نیت اچھی ہووے, نیت ہووے کہ میں جماعت نال نماز پڑھنی ہے, بندہ جماعت نال نماز نہ بھی پڑھ سکے اللہ جماعت دا ثواب عطا کر دینے. نیت ہووے کہ میں نماز با جماعت ادا کراں گا, جماعت نال پڑھاں گا, کیونکہ کلے پڑھیاں ایک نماز دا ثواب تے جماعت نال پڑھیاں تے جے اے نیت ہووے کہ میں جماعت نال پڑھاں گا. اذان ہو گئی, کئی بندے اذان سن کے بلا وجہ لیٹ کرتے ہیں. اے نہیں, اذان ہو گئی ہے نماز پڑھن جانا چاہتا ہے پوری نیت ہے, کوئی ایسی مجبوری بن گئی کہ پہنچ نہیں سکیا, ایسی رکاوٹ آ گئی جماعت تک مسجد وچ پہنچ نہیں سکیا, یا اذان ہوئی ہے تے پھر گل ذہن وچوں نکل گئی, یاد بھول گیا, دوبارہ ٹائم ویکھیا تے پھر یاد آیا مینوں یاد بھول گیا جماعت نال نماز پڑھنی سی, یا جماعت نال نماز پڑھن دی نیت ہے تے سو گیا ہے. پکی نیت سی کہ جماعت نال نماز پڑھاں گا, نیند غالب آ گئی, اذان بھی ہو گئی لیکن بیدار نہ ہو سکیا, بعد دے اندر اکھ کھلی تے بڑا پریشان ہے, لیکن پکی اور سچی نیت کی سی کہ جماعت نال نماز پڑھاں گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من توضا فاحسن وضوءا ثم راى فوجد الناس قد صلوا آتاه اللہ مثل اجر صلاتهم. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ وضو کردا ہے تے مسجد نماز پڑھن جاندا ہے, نیت کی سی کہ جماعت نال پڑھاں گا, کسے وجہ تو عذر تو نیند تو مجبوری تو جماعت گزر گئی, مسجد دے اندر پہنچیا تے جماعت ہو گئی. نبی پاک نے فرمایا اے خالص نیت والا پکیزہ ارادے والا کلا بھی کھلو کے نماز پڑھ لوے اللہ با جماعت نماز پڑھن دا ثواب عطا کر دیندے نے. بعض دفعہ انج ہوندا ہے ٹائم بدل جاندا ہے, 7:45 بجے نماز ہے عشاء دی, پکا پتا کہ 7:45 بجے ہوندی ہے. ایک دن بندہ وچوں مس ہو گیا ہے, کتے دور چلا گیا ہے, کسی سیر کرن چلا گیا, کسی اور مسجد چلا گیا, کسی پروگرام تے چلا گیا ہے. جس دن وہ غیر حاضر ہے مسجد جو ٹائم بدل گیا ہے, انہاں 7:45 دے بجائے 7:30 ٹائم کر دیتا ہے. اے دے ذہن دے وچ اے ہوئی ہے کہ 7:45 بجے ہوندی ہے. اگلے دن اے اپنے اسے ارادے نال ذہن نال سوچ نال وضو کر کے 7:45 ہون تو 5 منٹ پہلوں مسجد پہنچ گیا, لیکن جاندیاں نوں سلام پھر گئی ہے. عذر ہے کہ نہیں؟ نبی پاک نے فرمایا جڑا بندہ کسے عذر دی وجہ تو جماعت تو رہ جائے, جے خالص نیت ہووے کہ جماعت نال نماز پڑھنی ہے, بعد دے اندر پہنچیا ہے تے جماعت ہو گئی ہے, کلا کھلو کے پڑھ لوے اللہ 27 نمازاں دا ثواب عطا کر دیندے نے. کیونکہ رب دا فرمان وَعْلَمُوا أَنَّ اللَّهَ
یعلم ما فی انفسکم فاحذروہ واعلموا ان اللہ غفور حلیم۔ اپنی نیتاں اور سوچاں، اپنے خیالات ارادے ٹھیک کر لو۔ کئی بندے ایسے نے کلمہ پڑھ لیندے نے، مسلمان ہو جاندے نے، لیکن ایڈے بد نیت اور بد نیتی دی نحوست دے اندر رہندے نے۔ انہاں دے خیالات گندے، جذبات گندے، سوچ گندی، نیت گندی، یہ دی وجہ تو اپنی زندگی دا سارا مزہ ہی برباد کر لیندے نے۔ ہر ویلے بے سکونی، ہر ویلے پریشانی تے ہر ویلے عجیب ٹینشن دے اندر مبتلا رہندے نے، ایتھوں تک کہ اللہ دے عذاب دی پکڑ وچ آ جاندے نے اور موت دے منہ وچ چلے جاندے نے۔ نہیں، بلکہ اپنیاں نیتاں درست کرو، اللہ برکتاں بھی عطا کردا ہے، رحمتاں بھی عطا کردا ہے۔ سننا تے آن نال اللہ پاک بندے دے ارادے ویکھدا ہے، نیت ویکھدا ہے۔ سننا تے آن نال اگر کوئی بندہ ارادہ کردا ہے، دل دی نیت کی ہے میں جہاد دے اندر شرکت کراں گا، حالانکہ جہاد بہت بڑا عمل ہے، بہت عظیم عمل ہے۔ اللہ دے رستے دے اندر جہاد واسطے نکلنا، مجاہد اللہ دا بہت زیادہ مقرب ہوندا ہے، مجاہد اللہ دا محبوب ہوندا ہے، مجاہد اللہ دا پیارا ہوندا ہے۔ جنہیں گھر چھڈے آئے، بیوی بچے چھڈے، بھین بھرا چھڈے، والدین چھڈے اور دنیا دیاں ساریاں لذتاں چھڈ کے اللہ دی راہ وچ کٹن مرن واسطے نکل گیا ہے، چھوٹا عمل ہے۔ لیکن جڑا بندہ جہاد دی نیت رکھدا ہے، دل وچ ارادہ ہے، اگر کتے میری ضرورت پہ گئی، ایسے حالات بن گئے، میں ضرور جہاد واسطے نکلاں گا، میں ضرور اللہ دے رستے دے اندر جہاد کراں گا، قتال کراں گا، میدان دے اندر مارکے دے اندر میں ضرور پہنچاں گا، دشمن نال لڑائی کرن واسطے میں ضرور شرکت کراں گا۔ جہاد دی نیت کردا ہے، لیکن کسی رکاوٹ دی وجہ تو، مصروفیات دی وجہ تو، اپنیاں ذمہ داریاں دی وجہ تو جہاد دے اندر شرکت نہ کر سکیا، اللہ پاک انہوں بھی جہاد کرن دے برابر اجر عطا کر دینے۔ کتے لکھیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم جہاد واسطے جا رہے نے، آپ دے نال صحابہ کرام بھی نے، آپ نے فرمایا اے میرے صحابہ ان بالمدینۃ لرجالاً ان بالمدینۃ لرجالاً ما مسرتم مسیرۃ ولا قطعتم وادیۃ الا کانوا معکم حبسہم المرض وفی روایۃ الا شرکاؤہم فی الاجر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ تسی جہاد واسطے نکلے ہو، لیکن مدینے دے اندر کچھ لوگ ایسے نے جڑے اپنے بستریاں تے اپنے گھراں دے اندر نے، انہاں نوں بیماری نے روک لے آئے۔ جہاد واسطے آن دا پورا پروگرام سی، جہاد دے اندر شرکت کرن دی پوری نیت سی، لیکن انہاں نوں عذر نے، بیماری نے روک لے آئے، بیماری دی وجہ تو شریک نہیں ہو سکے۔ تسی جیڑی بھی وادی اندر پہنچے ہو، تسا جنہ بھی سفر کیتا ہے، تسی جنہ بھی جہاد کیتا ہے، الا کانوا معکم، وہ بھی تواڈے نال نے، اور اگلی روایت دے الفاظ تواڈے اجر و ثواب دے اندر اللہ نے انہاں نوں برابر شریک کر دیتا ہے۔ اس واسطے گھر بیٹھے بٹھائے اپنے بستریاں تے اپنیاں دکاناں چ اور اپنے کاروباراں اندر مصروف رہ کے
मुजाहिदीन दियां नियतां ते शक ना करया करो, तनकीद ना करया करो, बल्कि खुद इस बात दी दुआ करया करो, इस बात दा इरादा रखया करो कि अल्लाह अगर किते जिंदगी च ऐसी जरूरत पै गई, अल्लाह असी भी जिहाद दे अंदर जरूर शिरकत करांगे। जो जिहाद कर रहे ने अल्लाह उन्हां दा जिहाद कबूल कर। अगर साडी जरूरत पई, साडा इरादा है, नीयत है, असी जरूर शिरकत करांगे। अल्लाह पाक फिर बगैर जिहाद करन तो भी सवाब अता कर देंदे ने। लेकिन ये बात याद रखना, ऐसा इंसान जिन्हें कदी जिंदगी जिहाद कीता भी नहीं और जिहाद दी नीयत भी नहीं कीती, जिहाद दा इरादा भी नहीं कीता, कदी जिंदगी दे अंदर जिहाद दी हमायत ही नहीं कीती, उन्हें कदी दिल दे अंदर ख्याल भी नहीं सोचिया अगर जरूरत पई अल्लाह दे रस्ते दे अंदर मैं निकलांगा, मैं जान पेश करांगा, कट जावांगा, मर जावांगा, अगर उन्हें अल्लाह दे रस्ते दे अंदर जिहाद दी कदी नीयत भी नहीं की थी, नबी पाक ने फरमाया ऐसा बंदा मरेगा ते निफाक दी मौत मरेगा। जिहाद हो सकता है ते करो, नहीं हो सकता तो नीयत जरूर करो, क्योंकि ऐसा अजीम अमल है कि अल्लाह मुजाहिद दे खून दे कतरे जमीन ते गिरन तो पहले उन्होंने जन्नत दा मेहमान बना देंदे ने। मैं कुर्बान जावा नीयत दे बदले सिर्फ सवाब, क्योंकि अल्लाह पाक ने फरमाया वालमू अन्नल्लाह यालमू मा फी अनफुसिकुम फाज़रू वालमू अन्नल्लाह गफूरुन हलीम। अगर कोई बंदा शहादत दा दर्जा हासिल करना चाहता है, शहादत सादत है कि नहीं? क्यों भाई? अल्लाह दे रस्ते अंदर शहीद होना शहादत बहुत बड़ा मुकाम है कि नहीं? शहादत ओ दर्जा है जिदी दुआ अंबिया करते रहे, सहाबा किराम करते रहे, औलिया करते रहे, आइम्मा दीन करते रहे। शहादत और रुतबा है कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया करते सी, अल्लाह मेरी ख्वाहिश है मैं तेरे रस्ते दे अंदर शहीद हो जा, सुम्मा ओ या सुम्मा ओ कतल, सुम्मा ओ या सुम्मा ओ कतल, फिर जिंदा हुआ, फिर शहीद हुआ, फिर जिंदा हुआ, फिर शहीद हुआ। शहादत इतना बड़ा दर्जा और मुकाम है। सैयदना उमर फारूक रज़ी अल्लाह ताला नो क्या करते सन, अल्लाहुम्मा रज़ुकनी शहादतन फी सबीलिक, अल्लाह उमर नो अपने रस्ते दे अंदर शहादत दी मौत नसीब फरमा। मैं कुर्बान जावा, शहादत इतना बड़ा एजाज। हजरत इमाम हुसैन रज़ी अल्लाह ताला अन्हु दी शहादत एक मुकाम, सैयदना उमर फारूक, सैयदना उस्मान, सैयदना अली, सैयदना इमाम हसन रिज़वानुल्लाह अलैहिम अजमाइन दर्जे पा गए, अल्लाह रुतबे पा गए, अल्लाह दे रस्ते दे अंदर शहीद हो गए। मैं कुर्बान जावा, मेरे कायदा लामा एहसान इलाही ज़हीर भी दुआ किया करते सी, अल्लाह शहादत दी मौत नसीब फरमा। और साडी भी तड़पे हुई है, ख्वाहिश हुई है, अल्लाह शहादत दी मौत अता कर दे। सुनना ध्यान नाल, नबी पाक ने फरमाया जिस बंदे दी ए नीयत होई, इरादा होया कि मैनू शहादत दी मौत मिल जाए। केड़ी मौत? शहादत दी मौत। नीयत कर सकते हो कि नहीं? मैं ये नहीं आंदा अपने काम काज कारोबार छड़ के नस पवो, नहीं, अपनी मसरूफ याद दे अंदर मसरूफ रह के सच्ची पकीजा खालिस नीयत कर सकते हो कि नहीं?
کر سکتے ہو؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح مسلم دی حدیث من سال اللہ الشہادت بالصدق بلغہ اللہ منازل الشہداء ان ماتا علی فراشی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اللہ کو شہادت طلب کرتا ہے, شہادت دی موت منگتا ہے, شہادت دا سوال کرتا ہے, جدا ارادہ ہے, جدی نیت ہے, جدوں موت آئے شہادت دی موت آئے, نبی پاک نے فرمایا بلغہ اللہ علی منازل الشہداء ان مات علی فراشی. اگر وہ بندہ اپنے بستر تے فوت ہو جائے اللہ پھر بھی انہوں شہادت دا رتبہ عطا کر دیندے نے. شہادت سچے دلوں منگتا ہوئے, نیت ٹھیک ہوئے, اگر اپنے بستر تے بھی فوت ہو جائے اللہ شہادت دا رتبہ عطا کر دیندے نے. اور کئی ایسے جرنیل, کمانڈر, امیر المجاہدین, سپاہ سالار جنہیں ساری زندگی اللہ دے رستے دے اندر جہاد کرنے والے, شہادت دی تڑپ رکھنے والے, لیکن اپنے اپنے بستریاں تے کسے عذر مجبوری دی وجہ تو فوت ہوئے, لیکن نبی پاک دے فرمان دے مطابق جدی نیت شہادت دی ہوئے اللہ نیت قبول کر کے شہادت دا رتبہ عطا کر دیندے نے. کیونکہ اللہ پاک نے فرمایا وَعْلَمُوا أَنَّ اللَّهَ وَعْلَمُوا أَنَّ اللَّهَ يَعْلَمُ مَا فِي أَنفُسِكُمْ فَاحْذَرُوهُ وَعْلَمُوا أَنَّ اللَّهَ غَفُورٌ حَلِيمٌ. اللہ پاک دے نبی دا ایک صحابی جڑا اپنے بستر تے فوت ہوئے آئے, نبی پاک نے گواہی دیتی ہے اللہ نے انہوں شہداء دے برابر درجہ عطا کیتا ہے. واضح دلیل صحیح مسلم شریف حضرت عبداللہ بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ بیمار ہو گئے, جہاد تے نکلن تو پہلو بیماری نے غلبہ کیتا, بیماری اندر شدت آ گئی. نبی پاک صلی اللہ علیہ وسلم تیمارداری واسطے گئے, آپ نے ویکھیا عبداللہ بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ بے ہوشی دی حالت دے اندر لیٹے نے. آپ نے پوچھیا کی معاملہ ہے, گھر والیاں دسیا بے ہوش ہوئے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آواز دیتی, جواب نہ ملیا. آپ نے اور زور نال آواز دیتی, جواب نہ ملیا. آپ نے جدوں ویکھیا تے آپ نے بے ساختہ پڑھیا انا للہ و انا الیہ راجعون. جدوں آپ نے الفاظ پڑھے عبداللہ بن ثابت دے گھر دیاں خواتین رون لگ پئیاں, رون دی آواز آئی. حضرت عبداللہ بن ثابت دی بیٹی آگے بڑھی, کہنے لگی واللہ انی کنتو لارجو ان تکون شہیدن. کہنے لگی اللہ دی قسم ہے منو اے یقین سی تانوں شہادت دی موت آئے گی, کیونکہ انت کونا کسیتا جہازا کا, کیونکہ ابو جی تسی جہاد دی تیاری کر لئیے, جہاد واسطے سامان تیار کر لے آئے, اللہ دے رستے اندر نکلن دا ارادہ کر چکے سو. مینوں اے یقین سی کہ اللہ تانوں شہادت دی موت عطا کرے گا, تہاڈی تیاری سی تے شہادت دی تمنا سی, نالے رو رہی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سنیا, آپ نے فرمایا بیٹا خوش ہو جا, ان اللہ قد اوقا, ان اللہ قد اوقا اللہ قدر نیت ہی, اللہ نے تیرے ابو دی نیت دے مطابق شہادت دا رتبہ عطا کر دیتا ہے.
فوت اپنے بستر تے ہویا ہے لیکن نیت سچی ہے، ارادہ پکا ہے۔ وَاعْلَمُوا ان اللہ یعلم ما فی انفسکم فاحذروا وَاعْلَمُوا ان اللہ غفور حلیم۔ اپنیاں نیتاں درست کرو، اپنے ارادے ٹھیک کرو، کیونکہ جو بھی کامیابی ملتی ہے کادے نال؟ جے نیت ٹھیک ہوئے۔ جے نیت ٹھیک نہیں، نیت اچھی نہیں، پھر پاویں مال خرچ کر، نیت ریاکاری دی ہے نہیں قبول۔ جماعت نال نمازاں پڑھ، تہجداں پڑھ، نیت ریاکاری دی ہے، کوئی ویکھ لوے کہ میں بڑا نیک ہاں، نہیں قبول۔ تلاوت کردا ہے، نیت دکھلاوا ہے، نہیں قبول۔ اعمال دی قبولیت، اعمال دی برکت، اعمال دی رحمت، اعمال دا حسن، اعمال دا اجر و ثواب تا ملتا ہے جے نیت ٹھیک ہوئے۔ نیت ٹھیک ہوئے، اللہ تھوڑے اعمال نو برکت فرما کے زیادہ کر دیندے نے۔ نیت خراب ہوئے، نیکیاں دے پہاڑ ہون، اللہ برباد کر دیندے نے۔ بابے سلطان باؤ نے بڑی پیاری گل لکھی ہے، سنا دیاں۔ بابا پتہ کی لکھتا ہے، اور جے رب ناتیاں توتیاں ملدا تے ملدا ڈڈیاں مچھیاں۔ آج ٹھنڈے ٹھنڈے کیوں جے دے؟ سردیاں آ گیا، میں پکھے بند کروا دینا ہوں پھر۔ اور جے رب ناتیاں توتیاں ملدا تے ملدا ڈڈیاں مچھیاں۔ اور جے رب مون منایا ملدا تے ملدا پیڈاں سسیاں۔ تے جے رب جتیاں ستیاں ملدا تے ملدا دانداں خسیاں۔ رب انہاں نو ملدا ہی باہو، او نیتاں جنہاں دیاں اچھیاں۔ رب بھی تاں ملدا ہے جے نیتاں اچھیاں ہون۔ جے نیت اچھی ہوئے اللہ عادات دا بھی ثواب دیندا ہے، نیت خراب ہوئے اللہ عبادات نو بھی برباد کر دیندا ہے۔ نیت خراب ہوئے، نہ نماز دا فائدہ، نہ روزے دا فائدہ، نہ تلاوت دا فائدہ، نہ صدقے دا فائدہ ہے۔ اپنیاں نیتاں درست کرو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، رب دا فرمان یعنی حدیث قدسی ہے، اللہ پاک نے آپ ڈائریکٹ فرمایا ہے، حدیث قدسی ہے، اللہ دا فرمان۔ اللہ پاک نے فرمایا، من ہم بحسنۃ لم یعملھا کتب اللہ لہ حسنۃ کاملۃ ومن ہم بحسنۃ ویعملھا کتب اللہ لہ عشر حسنات الی سبعمائۃ ضعف الی اضعاف کثیرہ۔ اللہ دا حکم ہے، نبی پاک نے فرمایا ہے، جڑا بندہ اپنے دل وچ نیکی دا ارادہ کر لوے، کادا ارادہ؟ کادی نیت؟ نیکی دی۔ جڑا بندہ اپنے دل وچ نیکی دی نیت کرے، نیکی دا ارادہ کرے، میں اٹھ کے صبح تہجد پڑھاں گا، دل چ نیت ہی ہے نا،
میں صبح اٹھ کے تہجد پڑھاں گا، نیت کر لوے میں نفلی روزہ رکھاں گا، نیت کر لوے میں اینے پیسے صدقہ کراں گا، نیت کر لوے میں آ کم نیکی دا آ عبادت کراں گا۔ نبی پاک نے فرمایا تیرے وچ نیکی دا ارادہ، نیکی دی نیت کر لوے پر او نیکی کر نہ سکے، نیکی دا ارادہ کیتا ہے نیکی کر سکیا، رات نو پکی نیت کر کے ستا کہ صبح اٹھ کے تہجد پڑھاں گا، نہیں اٹھ سکیا۔ نیت کیتی سی کہ اننے پیسے اللہ دی رستے دے اندر خرچ کراں گا، توفیق نہیں ملی۔ نیت کیتی اگر اللہ پیسے دوے میں مسجد بنوا دیاں گا، نہیں توفیق ملی۔ نیت کیتی ہے نیکی دی، توفیق نہیں ملی، نیکی نہیں کر سکیا۔ نبی پاک نے فرمایا جڑی انہیں نیت کیتی ہے اللہ دی نیت دے مطابق پوری ایک نیکی دا اجر و ثواب عطا کر دیندے نے۔ نیت کیتی ہے پر نیکی کر سکیا، ثواب پورا مل گیا ہے۔ لیکن اگر نیکی دی نیت کیتی ہے تے نیت دے مطابق عمل بھی کر لیا ہے، جو نیت کیتی سی او دے مطابق نیت نو پورا کر لیا ہے، عمل کر لیا ہے، نبی پاک نے فرمایا اللہ پاک نو 10 نیکیاں کرن دا ثواب عطا کر دیندے نے۔ اللہ دی رحمت ہے کہ نہیں، مہربانی ہے کہ نہیں؟ اے مومن بندے واسطے بہت بڑا پیکج ہے۔ آج اصل ریلیف پیکج ہے، تسی پجے پھر دیو ہر کیڑے پیکجاں پیچھے، اصل پیکج ہے۔ اپنیاں نیتاں ٹھیک رکھو، اللہ پاک اتنا مہربان ہے، اتنا قدردان ہے کہ اپنے بندے دی صرف نیت ہے انہوں ایک پوری نیکی دا اجر و ثواب عطا کر دیندے نے۔ اللہ پاک بندے آتے اینا مہربان ہے، اللہ پاک بندے آتے اینا مہربان ہے، بندہ اے دا کر سکتا ہی نہیں گمانے۔ اللہ پاک بندے آتے اینا مہربان ہے، بندہ اے دا کر نہیں سکتا گمانے۔ بندہ دل وچ نیکی دی نیت کرے جے، بندہ دل وچ نیکی دی نیت کرے جے، او دے کولوں پھر اے کم نہ سرے جے۔ بندہ دل وچ نیکی دی نیت کرے جے، او دے کولوں پھر اے کم نہ سرے جے۔ اللہ پاک پھر بھی دے چھڈ دا ثواب، اینی رحم دل او خدا دی جناب۔ نیت کیتی ہے پر نیکی کر نہیں سکیا، اللہ پھر بھی پوری نیکی دا ثواب عطا کر دیندے نے۔ اس واسطے اپنیاں نیتاں درست کرو، اپنے خیالات اپنے ارادے پکیزہ بناؤ، توڑے ایمان توڑے اعمال دا دار و مدار ہے ہی نیت ہے، نیت درست ہے، اللہ تھوڑی نیکی قبول کر کے زیادہ بنا دے گا۔ جے نیت خراب ہے نیکیاں دے پہاڑ بھی اللہ برباد کر دے گا۔ میری دعا ہے کہ اللہ پاک ساڑے دلان دے ارادے ٹھیک کر دے، اللہ ساڑیاں نیتاں دے قبلے درست کر دے، اللہ ساڑے دل و دماغ نو پکیزہ بنا دے، معطر بنا دے، صاف بنا دے، اللہ ساڑیاں نیتاں نو اپنی رضا واسطے خالص بنا دے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔